جدو 10ویں دی سویر ہوئی میرے مولا میرے آقا میرے ہادی میرے رابر حسین دے پہلا یار شہید ہوئے لے مڑ سجن شہید ہوئے لے مڑ بیلی شہید ہوئے لے مڑ بھیراما دیواری آگئی عباس دے بادو کلم ہو گئے بتیجے شہید ہو گئے پانجے اونو محمد شہید ہو گئے آخر کربلا وچ ایک عجیب منظر آیا ہے جڑے پترانو ایک کے زندہ ہون دیو پترانو ایک کے سونے چھر دیو اپنے پترانو جاندیاں ایک کے راضی ہوں دیو ذرا فقیر دے جملے تے غور کرے آجے 18 سال دا او پتر جدی صورت حضور نہ رل دیئے میرے حسین دی خدمت جائے لے عرض کر دینے مولا میں سنیا ہے میرا بابا تیار پیا ہوندہ ہے فرمایا ہاں بیٹا ہنواری تیرے بابا حسین دی آئیے فرمایا بابا جوان پتر جیوں دیون بڑھے باپ میدان اچ نہیں جانے بابا تو رک جا تیرا پتر میدان جائے گا فرمایا علی اکبر پتران دے جنازے باپ نہیں اٹھا سکتے باپ دا جنازہ پتر اٹھا سکتا ہے میں حسین میرا بڑا صبر ہے پر میں سویر دیاں لاشاں چکدا پیاواں تیری لاش چکن ڈاڈی اوکھی ہو سی میرے علیلو جڑے دور تک کھڑے ہو اللہ تو اڈے پتران دی زندگی کرے لیکن وقت ہو بھی آیا میرے پاک حسین نے اپنے گھٹنے تے بٹھا کے پتر سوار کروایا جدو پتر گھوڑے تے سوار ہویا سیدادیاں خیمے چو علی اکبر نو جاندیاں ویدیاں نے پئیاں ناڑے روندیاں نے پئیاں جدو اکبر پاک کربلا گئے نے کتاب بیچ لکھے جنگاں ہوئیاں لے بھائی صاحب جنگاں ہوئیاں ہوڑ گیاں ضرور ہوئی ہوئے گی پر میں جنگ بیان نہیں کر لی میں نہیں گل کر لی جدو زخمانڑ چور چور حسین دا پتر گھوڑے تو تھلے ڈگیا ہے آواز دیتی ہے بابا ایک واری اپنے پتر نو آخری دیدار کرایا جے میرے مولا حسین گئے نے کتاباں میں چی میں لکھیا ہویا ہے میرے حسین گئے نے گھوڑیاں دیا پیرا تھلو آواز ہوں دیئے بابا جلدی آ تیرے پتر کوڑ بیڑا تھوڑا ہے میرے حسین ای دیوں دے لے ادھر بھی گھوڑے لے لاش تے گھوڑے دوڑ رہے لے پاک علی اکبر دی لاش تے گھوڑے دوڑ رہے لے آواز ہوں دیئے بابا جلدی آ میرے حسین بادشاہ پتہ نہیں کہ میں پتر دی لاش تے گئے نے پتر دا چہرہ گود چ رکھے ہے زلفاں تو چہرے تو خاک اٹھائیے ایویں کہ ایک بڑی ساری سانگ پتر دے سینے وچ لگی ہوئی ہے میرے حسین دے پتر نے اکھاں کھولیاں نے میرے حسین فرما دے نے بیٹا جی اجازت دے میں تیری سانگ کھچاں میں کیویں دساں 56 سال دے باپ نے 18 سال دے جوان پتر دے سینے چو کیڑے دور نال برچھی کھچیے سانگ کھچیے صرف برچھی باہر نہیں آئی وجود ٹکڑے ہو گیا ہے میرے پاک علی اکبر نے ہاتھ سینے دے دھرے آئے آئے نکلی حسین فرماندے نے اکبر ڈاڈھی درد ہوئی ہے کوئی ہے جڑا درد برداشت کر سکتا ہوئے میرے حسین دا پتر فرماندے نے بابا مینوں نیزے دی درد نہیں اس بھیڑ دی یاد ستا رہی ہے جیڑی آندھی ہو سی ویرا وعدہ کر گیا ہے مڑ کیوں نہیں آیا میرے حسین دے پتر عرض کر دینے بابا تو اللہ دا ولی ایک واری بین دا دیدار کرا میرے پیر حسین نے اپنی ہتھیلی سامنے کیتی ہے اللہ اکبر کبیرہ وچوں کی نظارہ نظر آیا ہے مدینے دا شہر ہے سیداں دا محلہ ہے بی زہرا دا حجرہ ہے ایک مستور
بیمار کلی بے گیا دیے سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا ہائے میرے کربلا والے سیدہ میرے حسین اپنے پتر نو نظارہ بکھایا ہے جنہاں نو نظر آیا ہے جنہاں نو دسدا ہے تہاڈیاں اکھاں دی خیر ہوئے حسین دی گود وچ پتر دا سارے منظر مدینے دا بہن اس جا تے بیٹھیے جتھے کھلو کے میرا وعدہ کیتا اب یہ سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ یا اللہ کسے دی پردیسی دینو دکھنایا جنہ دیاں دیاں پردیس جنے سب دیاں دیاں دی خیر ہوئے دیاں والیوں میں آندہ ہونا لوگ دیاں جمن دینا دکھ نہیں محسوس کر دے تو کیس گل دا ہوندہ ہے جدو پردیس گلانگے انہ لڑکی بھی دے گی دیاں والے ہو بہنہ والے ہو حسین دی دیئے علی اکبر دی بہن کربلا والمو کر کے آنیاں نے ویرا سویرے پنچھی جاندے نے راتی موڑے ہونے کتنے لوگ گئے واپس آ گئے بہن نمانی اڈیک نہیں پئیے سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے مانیا جایا میری لین لیا آیا سارا دیگر ویڑے سینہ غم دی شدت نال پھٹ جائے دل درد نال بھر جائے جے سمجھ آئے آدھیاں نے جدو ڈیڈی کر ویلے کڑیاں اپنے بھرا کھڑاؤں دیاں نے میں نو اسگر بھرا یاد آدھا ہے ڈی کر ویلے جدو کڑیاں اپنے اپنے ویر کھڑاؤں سمجھ بھراواں موئی مینوں میں تو اپنے ویر لکھاواں اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ میرے سجنوں ساڑھے پنڈ دا تیرے پنڈ دا علاقے دا رواج کسی دا جوان پتر مر جائے میں اپنی 50 سالہ زندگی ایک ابا نہیں ویکھیا جنہوں منجی نو موڑھا دین دیتا گیا ہوئے بھائیا منجی نو موڑھا نہیں دینا کیونکہ ابے گوڑو برداشت نہیں ہوتا جوان پتر دی منجی نو موڑھا دے میں تینوں کربلا وڑے سیدی تنہائی دا قصہ کیویں سناواں انہیں 18 سال دے پتر دی لاش کلیا چاہیے میں کیڑی کتاب دا قصہ کھولا میں کیڑی تاریخ دا ورق الٹا میرے حسین نے جوان دا ایک بازو ہوئی دے ایک بازو ہوئی دے سینے نال سینہ لا کے جدو حسین ٹرے آئے اللہ اکبر میرا مرشد راضی ہو جائے کوئی لفظ رہ جائے میری خطابت جتنی جان نہیں میں منظر کشی کی میں کرا میرے مولا ٹرے نے حسین دے پتر دا قد لمبا ہے پورے قدم زمین تو نہیں اٹھے قدمہ دے نشان ریتے لگ دے میرے مولا لاش خیمیاں میں چلے آئے بہنہ آ گئی بھوپی زینب آ گئے سارے آ گئے اے فرما دینے میں صدقے تے قربان جاواں
وے اکبر میں تیروں بچانا استے پتر قربان کیتے آئے خیمے اچ کوہرام بپا ہو گیا مگر ویلا آ گیا میرے پتر شہید ہو گئے حسین دے برا قربان ہو گئے خیمے بچوں ایک بیمار باہر نکلے جنہیں نیدے دی ٹیک لائی کہمبا بابا جے تسی نہیں جانا توڑا پتر سجاد ہی ہوں دائے فرمایا سجاد خیمیاں بچ بہ جا تینوں کچھ امانتاں دینیاں نے بابا حکم ہوئے فرمایا میرا بیٹا تیرے چو حسینی سجدان دی نسل قیامت تک جاری رہے گی اے میرا امامہ اے میرا جبہ پتر جدو کربلا جائیں کربلا تو واپس تے میرے دوستان واقعی جدو ٹھنڈا پانی پین تے حسین نو یاد رکھ جدو جان کربلا وچوں مدینے جائیں تے میری پیاس یاد رکھ عزیزہ نے محترم میرے حسین بادشاہ نے پتر نو وسیعتاں کیتیاں پھر اپنیاں بہناں دے خیمے جائے تے فرمایا زینب تو میرے تو بعد میرے خاندان دی امانت دار ہے میری دیاں دا خیال رکھ